اللہ آندے نے میرا تے سننا اور دیکھنا اتنا لا محدود ہے لاہوریو کالی شاہ چٹان ہوئے تے کالی شاہ چٹان دے تھلے کالی کیڑی چل دی ہے تے میں کالی کیڑی جڑی چٹان دے تھلے چل رہی ہے نا رات دے نیرے چونوں میں عرش مولا تو وینا بھی ہاں تے او دیاں قدماں دی کھڑاک نو سننا بھی ہاں۔ جدوں نبی سلیمان نکلے نے بارش منگن واسطے حتی اذا اتو علی واد النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون۔ کیڑی کیڑیاں نو آندی نہیں کیڑیو اپنی رڈا چ داخل ہو جاؤ، نبی سلیمان تے او دا لشکر آ رہا جے، کتے پیراں دے تھلے مسلیاں نہ جایا جے، پیراں دے تھلے کتے مدیاں نہ جایا جے، نبی سلیمان تے او دے ساتھیاں نو پتہ نہیں لگنا تے کیڑی آندی ہے لاہوریو اللہم انی خلق من خلقک، عرشاں والیا میں تیری مخلوق وچوں مخلوق ہاں، اللہ می پا دے تیرے نبی نو بارش دی لوڑ پہ گئی تے نبی سلیمان نے کیڑی دی گل نو سن لیا فَتَبَسَّمَ ضَاحِكًا مِّن قَوْلِهَا وَقَالَ رَبِّ أَوْزِعْنِي أَنْ أَشْكُرَ نِعْمَتَكَ الَّتِي أَنْعَمْتَ عَلَيَّ وَعَلَى وَالِدَيَّ وَأَنْ أَعْمَلَ صَالِحًا تَرْضَاهُ وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ۔ نبی سلیمان نے کیڑی دی گل نو سنیا تے نبی سلیمان مسکرا بھی پئے تے ہس بھی پئے، نبی سلیمان ہس پئے تے بدل وس پئے، نبی سلیمان تے او دے ساتھی سارے ہی نس پئے۔ ہن مینوں اے دسو کیڑی نے سلیمان کولوں منگیا بولو تے صحیح منگیا سو نہیں۔ ہن نبی سلیمان نال اونچا وسیلہ کوئی ہے اور نبی نال اونچا وسیلہ تے نبی بھی او جی دی پوری کائنات تے حکومت اٹھ ویکھ تے رکھ قرآن اگے کیڑی رنی رب رحمان اگے، انہیں عرض نیوں کیتی سلیمان اگے کہو لا الہ اب بجے پیاس نہ شبنم چویاں تھی ہیرے لال نہیں لب دے ٹویاں تھی، اوے بابا پوت نہیں منگی دے مویاں تھی کہو لا الہ موتی لب دے نہیں بیا بان وچوں مچھی لب دی نہیں ریگستان وچوں تے بابا پوت لب دے نیوں قبرس ایویں ہی نا للہ ککڑ بولو دے صحیح جے ککڑاں تو پتر ملتے سارے پولٹری فارم والے ہی لے جاندے کیوں میاں صاحب لاچیاں دی سرکار نہ بابیاں دے ہاتھ وس پتر تیاں ہوندیاں نہ بھابیاں کانی کڑی بھی نہیں جمن دے ساڈے ایک ایک بھابی دے 25-30 بال نے۔ ہاں ساڈے مولانا محمد حسین مدنی صاحب ایتھے جمعہ پڑھانا ہوندے نے انہاں دے ماشاءاللہ اکو بیوی چ 19-20 بال نے۔ یہ اللہ دی دین ہے نا، وہ بولتے نہیں اللہ دی دین ہے کہ نہیں؟ کسے بابے دے ہاتھ وس ہوندے تو انہیں کہے گھر کو چیز ہون دے نہیں سی، خاص کر کے بھابیاں انہیں کہنا ہی بھابی بابیاں نو نہیں مانتے انہیں انترے خطرے ہی جان دے ہو، لیکن اللہ دا فضل ہے۔ اس واسطے میرے بھائی دین والا کون ہے؟ توتا بیٹھا بولے بیری تے نی مائی کانو جانیے تیری تے رو رب دی آس دلیری تے کہو لا الہ اور حال شور زمین وچ جونے کیوں دانے پن کے زمین وچ بونے کیوں تے تھان چھڑ کے تے پوشل مشرک دی مت ماری ہے نا پوشل لمی آ جائے گی تار للتا آ جائے گی بولو تے صحیح تے دانے پن کے زمین وچ سٹ دئیے اگ سکتے نا جی میں پجے دانے نہیں اگ سکتے تے پوشل چو دودھ نہیں لب سکتا، ایویں مردیاں کو تینوں کچھ بھی نہیں مل سکتا۔
وما يستوي الأعمى والبصير ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور وما يستوي الأحياء ولا الأموات إن الله يسمع من يشاء وما أنت بمسمع من في القبور. میرے محبوبہ ان مکے والے نو کہہ دے وما يستوي الأعمى والبصير. سونیا کہہ دے انا تے سجاکا برابر. او بولو بولو گج کے بولو انا تے سجاکا برابر. ولا الظلمات ولا النور اندھیرا تے روشنی برابر. ولا الظل ولا الحرور دھوپ تے چھاں برابر. وما يستوي الاحياء ولا الاموات مردے تے زندے برابر نہیں. ان اللہ یسمع من یشاء بے شک اللہ جنوں چاہے مردیاں چو سنا دے. وما انت بمسمع من فی القبور. سونیا تسی انہاں قبراں والیاں نو سنانا چاہو سنا نہیں سکدے. اللہ میں تیرے قرآن تو لکھ وار قربان جاواں. حضرت ابراہیم آئیے نا پکار سارے نو پکار لیکن کوئی بھی نہیں سندا. تیری بولی ہن ادھروں کوئی ہندوستان چ پکارے تے ہندی دی سمجھ آ جائے گی علی اجویری نو. سندھی وچ بول یا پنجابی وچ بول پشتو وچ بول یا دوابی وچ بول ہندی وچ بول یا بنگالی وچ بول چینی یا ملائی پرتگالی وچ بول بول انگریزی یا فارسی چ بول اردو سرخی یا بنارسی چ بول سارے دی اللہ ہی پکار سندا وارو واری نیوں اکو وار سندا. او کہندا نہیں جے ٹھہر جاؤ وال والے ہو تسی پہلا بولو کھانے وال والے ہو. او کہندا نہیں جے ٹھہر جو لاہور والے ہو تسی پہلا بولو پشور والے ہو. او کہندا نہیں جے ٹھہر جاؤ سکھر والے ہو تسی پہلا بولو پکھر والے ہو. راہ والی چپ بولو گکھڑ والے ہو. او کہندا نہیں جے ٹھہر جاؤ قصور والے ہو تسی پہلا بولو پسرور والے ہو. خاکی ناری چپ بولو نور والے ہو. نہ او آکھے نیڑے آ جاؤ دور والے ہو. نہ لین نہ قطار نہ توں تکرار نہ ویلا مخصوص نہ منگل ایتوار. انہوں جدوں بھی پکارو پکار سندا ستار تے غفار او جبار سندا. انہوں یار پکارو تے صحیح. ہن تم مردیاں نو ایک آندا جی مردے سندے نے. میں کہا قرآن آندا انک لتسمیع الموتى مردے سیدھی سیدھی گل آندا سندے نے. میں کہا کیویں اے جی آندے ہو السلام علیکم یا اہل القبور تو سندے نے تے تاں ہی آندے ہو. میں کہا او کی آندے نے وعلیکم السلام. میں کہا تو سننا اے نہیں میں تے نہیں سندا. میں کہا قبر والا او سندا ہے. میں کہا پھر مولوی مردہ تو نہیں او ہے او مردہ نہیں تو ہے. او قبر والے نو کڈ لینا چاہیے تینوں اوتھے بولتے نہیں. قرآن کی آندا پہ اللہ میں تیرے قرآن تو لکھوار قربان جاواں. پارا 26 نکل آیا ہے تے قرآن دی آواز وال بھی غور کر لو. اللہ نے بڑی کمال دی گل کر چھڑی. اللہ نے قل ارائیتم ما تدعون من دون اللہ ارونی ماذا خلقوا من الارض ام لهم شرک فی السماوات ایتونی بکتاب من قبل ھذا او اثارۃ من علم ان کنتم صادقین. ہائے ہائے اللہ دا چیلنج ویکھ رہا بندے مینوں چھڈ کے جنہاں نوں پوجدے ہو مینوں چھڈ کے جنہاں دے ناں دیاں نظروں نیازاں دیندے ہو
مینوں چھڈ کے جنہ دے نام دے بکرے چھترے دیندے ہو، مینوں چھڈ کے جنہ دے نام دیاں چولاں دیاں دیگاں دیندے ہو، چڑھاوے چالنا قوالیاں کرانا اچھاڑے پانا گلیاں چ پیسے دینا، اللہ دے نے ارونی مینوں وکھاؤ تے صحیح انہاں میری زمین تے بنایا کی ہے؟ ارونی چیلنج ویکھو، کسی مشرک دے متھے تے ہاتھ لکھ کے لا دے طرف طرف کے مر جائے گا، یہ جواب نہیں دے سکے، لا کسے مشرک دے متھے تے اللہ نے ارونی ماذا خلقو من الارض، مینوں بکھاؤ انہاں میری زمین تے کی بنایا۔ حضرت ابراہیم دا بھی یہی رولا سی، حضرت ابراہیم علیہ السلام بھی آندے نے، ذرا غور کیجئے، میرے خلیل الرحمن علیہ السلام اپنی قوم نو ایک کوئی گل آندے نے، اے میری ایک قوم ہے، اے میری ایک قوم ہے، و ابراہیم اذ قال لقومہ اعبدوا اللہ واتقوہ، اے میری ایک قوم عبادت کرو اللہ دی تے او دے کولوں ہی ڈرو، ذالکم خیر لکم ان کنتم تعلمون، یہی تھوڑے واسطے بہتر ہے اگر تسی جان دے ہو، انما تعبدون من دون اللہ، کہو سبحان اللہ، انما ہائے قرآن پارا بھی ہے، انما تعبدون من دون اللہ اوثانا وتخلقون افکا، ان الذین تعبدون من دون اللہ لا یملکون لکم رزقا۔ اللہ نے میری ایک قوم ہے اوثان وتخلقون، اے جڑے تو ہم بت گھر کر کے بنائے نے، انہاں دی عبادت کیوں کر دے ہو؟ بنائے بھی اپنے ہاتھ نہ، بولو تو صحیح نا، اپنے ہاتھ نہ۔ ہن ویکھو نا خدا کیسا ہے، خدا پیدا کردا ہے یا پیدا ہوندا ہے؟ وہ بولو تو صحیح، ہن بنانا بھی آپ گھر کر کے تے مڑ کے سجدہ بھی، مشرک دی مت نہیں ماری، جتھے عقل ہوئے اتھے شرک نہیں ہوندا، جتھے شرک ہوئے اتھے عقل۔ حضرت ابراہیم آندے نا انہاں نو گھر کر کے آپ بنایا جے تے انہاں دے نام دے کسے بھی آپ ہی کر دے ہو، جویں آندے نہیں او فلانا بابا سی انہیں 12 سالہ بعد ڈبا بیڑے ہی تار چھڑیا، جنج بھی تار چھڑی، کنے سال؟ 12 سالاں تو تھلے تو گل ہی کو نہیں کر دے، بول دے نہیں۔ ایک اگلے دن بدو پہ آکھے مشرک، وہ آندہ ہے خدا دی کل خدائی جڑی ہے نا، معاذ اللہ علیہ باللہ، پیر عبد القادر جیلانی دے ہاں ایویں جویں تلی تے رائی دا دانا ہے۔ ایک اگلے دن پہ آکھے نبی پاک جا رہے سن تے اللہ بھی نال سن، پیر عبد القادر جیلانی اللہ دا ہے پیر تلکیا تے عبد القادر جیلانی نے پھڑیا، کنا کو کفر بیان کراں، یہ پاکستان ہے کہ شرکستان ہے جتھے کم از کم اس ٹائم 50,000 مزار نے جتھے پوجا ہو رہی۔ اللہ میں تیرے صبر تو جگ وار دیاں، سانو ٹگے دا شریک وارا نہیں کھاندا تے توتے بہ کے ساری کائنات دا نظام بھی چلائی جانا ہے تے مشرکاں نو دین واسطے کھلی روٹی بھی کھان واسطے دئی جانا ہے تے شرک بھی برداشت کری جانا ہے۔ یہ وہ صبر نہیں، حوصلہ نہیں تے میں اور کی کہاں۔ دیکھو نا مشرکاں کو مال زیادہ نہیں، بولو تے صحیح، کافراں کو بہتا نہیں، کیوں رب دے رہا ہے کہ قیامت نو انہاں نو میں اپنے کٹہرے چ کھڑیاں کرا کے کھڑ کے پوچھنا ہے جنہ دی تسی پوجا کر دے رہے ہو، دسو اج تھانو چھڑا لین گے کہ نہیں؟ بول دے نہیں۔ حضرت ابراہیم علیہ السلام آندے نے انما تعبدون من دون اللہ، واہ خلیل میں تیرے ایک ایک لفظ تو جگ وار دیا، فرمایا جنہ واسطے تسی یہ کسے کہانیاں کر دے ہو
इन्नल्लज़ीना ताबुदून मिन दूनिल्लाहि ला यमलिकून लकुम रिज़्क़न फब्तगू इंदल्लाहि रिज़्क़। और कायनात दियो लोगो, नबी इब्राहिम आंदे ने मेरी एक कौम है जिन्हां दी तुसी पूजा करदे हो, ला यमलिकून लकुम रिज़्क़ा, ये थोड़े रिज़्क़ दे मालक, बोलिया जे ना, थोड़े रिज़्क़ दे मालक नहीं। कई नहीं दुकान ते सेल घट हो जाए तो तवीत वाले को उडे जाते हैं, तवीत दे सेल वधे, बोलते नहीं। वो भी आंदा 5000 वाला लैना 2000 वाला कि 10,000 वाला। डॉक्टर साहब थानू भी कोई तवीत लेना चाहिए, वो बोलते नहीं, रेट है ना कि नहीं। आंदा जेड़े चंगे नहीं वो दे, फिर 10,000 दे 2 लाइया। एक पखे ना बनी, जू जू पखा फिरेगा तेरा दिमाग भी फिरेगा। त्या कि भार थले रखी, जू जू भार पेगा तेरा बेड़ा गर्क हो जाएगा। और मेरे भाई, रिज़्क़ देने वाला ना कोई कबर है, ना कोई शजर है, ना कोई हजर है, ना कोई मुंदरी, ना कोई गजरा, ना कोई धागा, ना कोई छल्ला, बल्कि फलयतवक्कल अलल्लाह, भरोसा रब ते कर। कबरां ते करने छड़ दे, इन्हां तेनू की देना ही, ये तो आप बेचारे पैदा हुए ने। कुरान का एक मुकाम मैनूं याद आया, वत्तखज़ू मिन दूनिही आलिहतन ला यख़्लुक़ून शैआ। अल्लाह ने मैनू छड्ड के जिन्हां पूजना ला यख़्लुक़ून शैआ, इन्हां कोई चीज पैदा की वाहुम युखलकून, खुद पैदा, ते जेड़ा आप पैदा होए वो पैदा कर सकते। इवें समझा लो रियो, जेड़ा खालिक है वो मखलूक नहीं, जेड़ा खालिक है वो मखलूक नहीं, जेड़ा आबिद है वो माबूद नहीं, जेड़ा साजिद है वो मसजूद नहीं, जेड़ा फानी है वो मौजूद नहीं, जेड़ा फानी है वो मौजूद नहीं, ते जिदी कबरी वो दाता नहीं, जेड़ा दाता है ओदी कबर नहीं। दाता दा माना की है देन वाला, ते देन वाला किथे वे, जिन्हां दा उत्ते वे वही बोलिया जे देन वाला किथे वे, ते लैन वाले, ते इन्हां देन वाला थल्ले लम्मा पाया, लैन वाले उत्ते जड़े ओ खालिक जगदा है, ओदे दर तो सब कुछ लभदा है, ओनू खालिक होना फबदा है, उसे दे सब पिसारे ने, सारे जग दा दाता कल्ला है, ओदा डेरा अरश मुअल्ला है, जिन्ना फड़ लिया उसदा पल्ला है, वो लग गए पार किनारे ने। अगे सुनना, ओदा जारी लंगर खाना है, ओनू खांदा कुल जमाना है, ओदा शान बड़ा शहाना है, ओदे दर दे मंगते सारे ने। हजरत इब्राहिम अलैहिस्सलाम दी ललकार सुनिए, ललकार बड़ी कमाल पा दी है। आंदे ने मेरी एक कौम है, रिज़्क़ ओदे कोलों ही लभना है, वाबुदूहु वशकुरू लहू इलैहि तुरजाऊन। इबादत भी ओदी करो ते शुक्र भी ओदा ही अदा करो। हुण कुरान दा एक होर मुकाम सुन लो ते बाद मुकामा। बाप नूं आंदे ने वज़कुर फिल किताबी इब्राहीम इन्नहू काना सिद्दीकन नबिया। सोनिया तज़किरा कर दे कुरान दे अंदर हजरत इब्राहीम दा वाकया बयान करो ना। ते इब्राहीम कौन सन? सिद्दीक सन। कौन सन? सिद्दीक किनू आंदे ने?
جیڑا زبان دا بھی سچا ہوئے تے کردار دا بھی سچا ہو تے آندے نہیں یا آباتی انی اذ قال لأبیہ یا ابت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا یا ابت انی قد جاءنی من العلم ما لم یاتک فاتبعنی اہدک صراطا سویا۔ ابا جی جڑے سن دے ہی نہیں، جڑے ویندے ہی نہیں، جڑے تھوڑیاں حاجتاں نو پوریاں کر دے ہی نہیں، جڑے سن دے ہی نہیں، جڑے ویندے ہی نہیں، انہاں نو تسی اپنا مشکل کشا کیوں آندے ہو؟ یا ابتی انی قد جاءنی من العلم ما لم یاتک فاتبعنی۔ ابا جی جیڑا علم نبوت اللہ نے مینوں دتا ہے وہ تھوڑے کول نہیں تے فاتبعنی، ابا جی میرے پیچھے لگ جاؤ۔ یا ابتی لا تعبد الشیطان، ابا جی اے شیطان دی پوجا نہ کرو، ان الشیطان کان للرحمن عصیا، یہ جڑا شیطان ہے رحمان دا بھی دشمن ہے تے تہاڈا بھی دشمن ہے۔ تے اگوں باپ کی آندا ہے، باپ نو آندے یا ابتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا۔ ابا جی قیامت نو تھانو عذاب ہوئے گا تے میں اللہ دے عذاب کو تھانو چھڑا نہیں سکاں گا۔ ہن حضرت ابراہیم کتاب الانبیاء ہے نا، صحیح بخاری ہے، نبی ابراہیم آندے نے اللہ قیامت نو میرا پیو جہنم چ جائے گا۔ یہ ساریاں گلاں سنن تو بعد نا تے آندے نے کالا اراغبن انت ان الہتی یا ابراہیم، او ابراہیم اگر میرے علاوہ دی توہین کرن تو باز نہ آیا، لا ارجمنک وہجرنی ملیا، میں تینو پتھر مار مار کے رجم کر دیواں گا۔ ہن مشرک بولیا تے وکیت ہوئی، لیکن ایک گل اتنے نوجوانوں سن لو، حضرت ابراہیم نے اپنے باپ کا جڑا ادب والا دامن ہے وہ ہاتھ چو نہیں چھڈیا۔ یا باتی ابا جی ابا جی۔ ہن اج کل دا نوجوان او باپ تینوں سمجھ نہیں آؤندی، یہ جویں پیو نو تو بلانا ہے تیری اولاد بھی تینوں ہی بلائے گی۔ جیڑا بندہ اپنے پیو دا ادب نہیں نہ کردا او دی اولاد او دا بھی ادب نہیں کرتی۔ ہن یا آباتی ابا جی ابا جی، ابا جی تھانوں عذاب ہوئے گا تے میں کیویں چھڑا؟ باپ آندا میں تینوں پتھر مار مار کے رجم کر دیں، پھر بھی نہیں جوش آئے، پھر بھی غصے تے پتہ کی آندے نے قال سلام علیک، ابا جی سلامتی ہوئے، سأستغفر لك ربی انہو کان بی حفیا۔ ابا جی سلامتی ہوئے، تھوڑے واسطے میں بخشش ہی منگا گا۔ وَاعْتَزِلُكُمْ وَمَا تَدْعُونَ مِن دُونِ اللَّهِ وَادْعُوا رَبِّي عَسَىٰ أَلَّا اکون بدعاء ربی شقیا۔ فلما اعتزلهم وما يعبدون من دون اللہ وهبنا له اسحاق ویعقوب وکلا جعلنا نبیا ووهبنا لهم من رحمتنا وجعلنا لهم لسان صدق علیا۔ حضرت ابراہیم علیہ السلام اللہ دینے میرے خلیل جے رب تو علاوہ تجھیاں جی پوجا نہیں چھڑ دے تے نہ ولو کنارہ کش ہو جاؤ۔ فرمایا تسی اینا علاوہ دی تو عبادت کرن تو باز نہیں ہوں دے تے اللہ فرمان دے نے پھر اسا اپنے ابراہیم نو اسحاق تے یعقوب دے دیتے، بیٹا اسحاق دیتا
پھر اگو اسحاق دا بیٹا یعقوب دیتا ہے تے اللہ نے حضرت ابراہیم دی لڑی دے وچوں سارے نبی پیدا کر دیتے. اسماعیل بھی نبی. بنی اسرائیل دے وچوں 70,000 نبی پیدا ہویا. پہلو جڑی نبوت سی وہ بنی اسرائیل چ سی. جدوں پھر قربانی دیتی ہے نا اس تو بعد اسماعیل نو بچایا تے اللہ نے پھر اسرائیل دے وچوں نبوت چک کے اسماعیل دے خاندان چ لیا کے اگوں دروازہ بند کر دیتا ہے. ہن قیامت آ سکتی ہے اسماعیل دے خاندان چ نبوت نہیں جا سکتی. یہ رب دا انعام نبی خلیل نو دیتا ہے تے کیوں دیتا ہے کہ اللہ دی توحید دا ڈنکا وجائے. بڑیاں بڑیاں امتحان تے تکلیفاں آئیاں لیکن میرا خلیل ڈولیا نہیں. میرا خلیل ڈولیا نہیں. ہر امتحان دی پٹھی چوں کندن بن کے نکلے ہے تے قوم نو اے ہی آندے رہے میری یہ قومیں پوری کائنات نو رزق دیندا ہے تے کون بولیا جنا کون دیندا ہے اللہ کلا دیندا ہے. او دے تو علاوہ کوئی بھی بولو بولو نہیں دیندا. حتیٰ کہ پتھراں دے اندر کیڑیاں نو پالدا ہے کون نبی موسیٰ نے اللہ بھوک لگی ہے روٹی چاہیے فرمایا موسیٰ چکیا اسے آسا ہے فرمایا مارے اس پتھر تے ماریا پھر پتھر نکلیا پھر پتھر 7ویں پتھر دے پیٹ چ کیڑا ہے جدے منہ چ تازہ سبز پتہ ہے. نبی ابراہیم نبی موسیٰ حیران ہو جاندے نے فرمایا میرے موسیٰ حیران نہ ہو اس کیڑے دے منہ نہ کن لائے کی آندا پیا تے کیڑا آندا لاہوریو سبحان من یرانی وَيَسْمَعُ كَلَامِي وَيَرْزُقُنِي وَلَا يَنْسَانِي. موسیٰ جی پاک او ذات جیڑی 7ویں عرش تو 7ویں پتھر دے پیٹ چ ویندی ہے پئی پاک او ذات جیڑی 7ویں عرش تے میریاں پکاراں پئی سن دی ہے سبحان من یرانی وَيَسْمَعُ كَلَامِي وَيَرْزُقُنِي وَلَا يَنْسَانِي. موسیٰ جی پاک او ذات جیڑی روزانہ منو تازہ رزق دیندی ہے منو بھول دی بھی نہیں. تے جے 7ویں پتھر دے پیٹ چ کیڑیاں نو رزق دے سکدا تے تینوں نہیں دے سکدا بولو تے صحیح نا دیندا ہے کہ نہیں دے سکدا ہے. واہ میرے مولا واہ میرے اللہ سارے جہاناں نو پالے پیا کلا او پالدا جے کہ نہیں. نبی سلیمان آندے نے اللہ میں تیری مخلوق دی دعوت کرنا چاہنا وہ سلیمان رہن دے نہیں اللہ کرنی ہے چل فرمایا کر لے 6 مہینے تک کھانا پکدا رہے. اللہ بڑا کھانا پک گیا دن رات لیا بھیج مخلوق تے سمندر دی ایک مچھی نو رب نے حکم دیتا اے تیرے ناشتے دا نبی سلیمان نے بندوبست کیتا ہے. آئی 6 مہینے تک کھانا ایک کو لقمے چی کھا گئی. نبی سلیمان بے ہوش سلیمان ہوش کر کی ہوئی تو ایکو لقمہ وے کے بے ہوش ہو گیا ہے میں ایڈے لقمے روز دے پتہ نہیں انہوں کنے کو دینا وا. ہائے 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 ایک حیل مچھی ہے وہ پتہ نہیں کنے 100 ٹن دی خوراک ہے سمندر دے اندر. ایڈیاں ایڈیاں وڈیاں مچھیاں نے پاسا مار دیا نے جہاز بحری بیڑا الٹا کے پرا کر دیا. یہ کون دیندا ہے اونچی بولو ہاں واہ میرے مولا واہ میرے اللہ سارے جہاناں نو پالے پیا کلا مخلوق ساری نو پالے اے کوئی تھوڑی مخلوق ہی 70,000 مخلوق ہے. بعد میں کیا وما یعلم جنود الا ہو وما یعلم جنود ربک الا ہو. لشکر تے جہانہ دی تعداد دا علم اللہ دے کول ہے.
مخلوق تیری تیرے تے راضی، ہر روز کھاوے روٹی پئی تازی، پتھراں چ پالے پتھراں چ کھاوے کیڑا ہرا تلا، وا میرے مولا۔ بولو کون دیندا ہے؟ اللہ۔ کلا بھی آکھیا کرو، مٹی دے وچوں انگوری اگاویں، تھوڑے دانیاں دے لکھاں بناویں، سجن تے دشمن کھاندے نے مکدا نہیں گلا، وا میرے مولا۔ سجن تے دشمن کھاندے نے مکدا نہیں گلا، وا میرے مولا۔ عجب کاراگری تیری اے پیا ساری، مجھاں دے تھنا چو ہندا اے جاری، عجب کاراگری تیری اے ساری، مجھاں دے تھنا چو ہندا اے جاری، چٹا کھرا دودھ جہانو اولا، وا میرے مولا۔ پھر کہو واہ میرے مولا، واہ میرے اللہ۔ سارے جہاناں نو پالے پیا کلا، فضاواں چ اڈ دے لکھاں پرندے، شیر چیتے بلے لکھاں درندے، رج رج کھاون کر کر تسلا، واہ میرے مولا۔ او بولو بھی واہ میرے اللہ۔ ڈڈو کمے مچھیاں اے تیریاں نے فوجاں، پانی دے اندر کرن پئیاں موجاں، نظراں تو اولے سمندراں دا تھلا، واہ میرے مولا۔ وآخر دعوانا ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شر۔ اچھا ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، واشهد ان لا اله الا الله وحده لا شريك له، واشهد ان محمدا عبده ورسوله، اما بعد فان خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الامور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔